ویکھے جتوں حسین قدم چکدا سی اے مٹی لے کے منہ تے مل آباد و شاد رہو. اس حبیب دی نشان پڑھ رہا. اس حبیب نو بطول دے لال نے خط لکھیا ہے. خط دا جملہ پہلا پڑھ کے مسلم بن اوسجا یہ بھی شہید کربلا ہے مہندی پہ خریدتے سن بازار کوفہ. حضرت حبیب قریب کھڑے خط دین والے قاصد نے پوچھدیا اس دکان دا پتہ کیتا جتے حبیب کھڑے. انہوں کسی دسیا مسلم دا دوست ہے تے کٹھے کھلوتے ہیں. اس خط پیش کیتا. خط کھولیا نا حضرت حبیب نے پہلا جملہ پڑھ کے بند کیتا سینے نال لایا تے کار نو نسیا. حضرت مسلم پوچھتے ہیں خط کدے؟ کہنے لگا خط تے حسین ابن علی دا ہے. تے کہنے لگا ایڈا پریشان کیوں ہے؟ کہنے لگا دکھ کھا گیا ہے. اگے جن خط آؤندے سن لکھدا سی میں علی دا پتر ہاں. لکھدا سی خط تیری طرف آ رہا ہے حسین ابن علی. آج پتہ نہیں کس مصیبت چ لکھ دے پیا آجا میں فاطمہ دا لالا آجا میں زہرا دا بیٹا تینوں خط لکھ رہے. واہ اچھا خط دے جملے پڑھن دو. یا اخی حبیب یا اخی حبیب. پریشان ہو گیا. کہنے لگا کیڑی مصیبت بن گئی جے مینو اگے تو نہیں سو پرا لکھ دے اج پرا لکھیا جے. زیادی صاحب نے خط دے 2 جملے لکھے نے وہ پڑھ رہا. میری ذاتی تحقیق نہیں زیادی صاحب لکھ دیں. خط دا پہلا جملہ سی حبیب میں تیرا بچپن دا دوست ہاں. تو تے میں کٹھے مدینے زندگی گزاری ہے. تو میری عادات و اطوار تو واقف ہے. میں تیرا دوست ہاں تو میرا دوست ہے. میں تیرے شہر دے قریب ایک جنگل چ آ گیا. جنگل دا نا کربلا ہے. کربلا نو نینوا بھی آندے نے. میں تینوں ایڈا کو پتر چھڈ کے کدی ایتھے آؤن دی تکلیف نہ دیندا. میری مجبوری ہے میرے نال زینب. آباد و شاد رہو. جدوں لکھیا نا میرے نال زہرا دی بیٹی ہے بس حبیب سر پر کوڑا دوڑا کے اتنے آیا. اتنا مان سی اس حبیب تے زہرا دیاں تیاں نو. شام غریباں حضرت زینب دی جدوں چادر لٹی گئی ہے نا اس ویلے بی بی پاک نے فرمایا سی ویر حبیب آ کے ویکھ ویر حبیب آ کے ویکھ میں کیویں دی اجڑ گئی ہاں. میں رون دی وجہ دس کے اجازت لے رہا میرے عزیزو. واقف ملے تے درد جاگ دے. واقف ملے تے درد جاگ دے. زہرا دیاں تیاں نو کدی کدی واقف ملتا سی اجڑن تو بعد درد جاگ دے سن. جنوں اج خط لکھیا نا امام حسین نے کوفے دے بازار چو بیبیاں دا قافلہ پہ گزرتا ہے. حبیب دا مکان آ گیا. حبیب دے مکان تے سجاد دی نظر پئی. رات ودی. حضرت زینب کیا وکھرا کیوں روئے ہیں؟ آواز ہوندی اما جڑے مکان کو پہ گزرنے ہیں نا اے چاچے حبیب ابن مظاہر دا مکان ہے. تیری جتی تو تیاں دے پردے قربان کرا. بی بی پاک فرماتے ہیں میرا اونٹ تھوڑا جا حبیب دی دیوار نہ لا. جے حبیب دی بیوی مل پوے تو میں انہوں حبیب دا پرسا دے لوا. پٹن دی گل ہے او جنوں پتراں دا پرسا کسے نہ دتا جنوں ویراں دا پرسا کسے نہ دتا. بی بی فرمایا تھوڑا جا نال کر میں حبیب دی بیوی نوں پرسا دیا. جملے سننا تے اجازت دے دینا. جڑے میرے ناکا نال آیا 7 سال دا بچہ حبیب دی چھت تے پیا پھردا ہے. بی بی پاک میں سادات کو معافی منگ رہا عزادارہ کو معافی منگ رہا. جڑے میرے بی بی نے اس بچے نو بلایا اس ویلے میں معافی پھر پیا منگنا اشارے دی. اودوں میری بی بی دی شہزادی دی اے حالت سی. اے حالت پھر ویکھنا اے حالت ہے. سامنے والاں دا پردہ ہے. کوٹھے تے حبیب دا بیٹا ہے جدا نام قاسم ہے. کوٹھے تے پہ پھردا قیدیاں نو ویکھن واسطے. 7 سال عمر ہے. جناب سیدہ نے فرمایا او تو آؤ نہیں میرے قریب آ میرے قریب آ. بچہ ویکھ کے پیچھے ہٹیا. جاڑا صاحب لکھ دے پریشان نہ ہونا کیوں ہٹیا. اس بچے نے زندگی چ پہلی باری ویکھیا سی کسے بی بی دے ہاتھ بدھے. بچہ 2 قدم پیچھے ہٹیا. بی بی فرمایا میرے قریب آ میں تیری کچھ لگنی ہاں. تساں تمہید سن لئی. مصائب دا پہلا جملہ پڑھیا. پہلا جملہ جڑا میں مصائب درس کر رہا جدوں بچہ پیچھے ہٹیا بی بی نے فرمایا میرے کو ڈرنا میں تیری کچھ لگنی ہاں. میں تیری کچھ لگنی تو میرا کچھ لگنا ہے. میں تیری کچھ لگنی ہاں. 2 قدم اگے ہو کے ڈردا ڈردا کہنے لگا بی بی میں تانوں اگے کدی نہیں ویکھیا. جدوں اس پہلا جملہ کہہ رہا مصعب دا جدوں ایسا کہنا میں تانوں اگے کدی نہیں ویکھیا اچھی رو کے بی بی فرماندی ہے مینوں اگے کسے بھی نہیں سی ویکھیا.
مینو لوکاں ادو ویکھیا جدو میرا عباس لے گئے، مینو لوکاں ادو ویکھیا جدو میرے ویراں دے مان ٹوٹ گئے۔ بی بی پوچھیا ابا کتھے ہی؟ بچے دی آواز آئی مانا قاسم ابن حبیب ابن مظاہر، میرا نا قاسم ہے، میں حبیب دا بیٹا ہاں۔ جناب زینب پوچھیا پیو کتھے ہی؟ کہنے لگا بی بی میرا پیو ایتھے قریب ایک جنگل، بولا جا بچہ نا اپنے انداز میں گل کر رہا ہے، کہنے لگا ایتھے ایک جنگل ہے جنہاں نا کربلا ہے، میرا بابا اس کربلا چلا گیا ہے۔ بی بی فرماندی ہے تینوں اس عمر چھڑ کے تیرا بابا جنگل وچ کیوں گیا ہے؟ اس گل کیتی ہے زہرا دیاں تھیاں اونٹاں دیاں کوہاناں تے سرا دا ماتم کیتا ہے۔ جدو اس بچے دی آواز آئی اوتھے ساڈے پیر آئے۔ بی بی نے فرمایا اس عمر وچ پتراں نو چھڈ کے لوکی پیراں نو ملدے نے، اور دوجے جملے تے سکینہ روئی جڑے ویلے اس بچے دی آواز آئی پیر کلا